بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج قائم آل محمد. دعا ہے الہی ذکر پاک قبول فرما. دعا ہے الہی تمام مزداراں دا ٹرایا قبول فرما. دعا ہے الہی تمام مزداراں دیاں پریشانیاں دور فرما. دعا ہے الہی کوئی عزادار بیمار ہے تو شفا عطا فرما. دعا ہے الہی تمام عزادارانوں کربلا دا زوار بنا. دعا ہے الہی بارو مولا امام زمانہ علیہ السلام دے ظہور تاجیل فرما. اللہم صلی علی محمد وآل محمد. تمام دعاؤں دی قبولیت دی خاطر صلوات. مجلس آزادی قبولیت دی خاطر بھی صلوات بلند آواز نال پڑھو. جتنی جتنی آل محمد نے زبان طاقت دیتی ہے اتنی طاقت نال با جماعت صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. جدا علی امام ہے مل کے بولو نعرہ حیدری. صلوات بر محمد وآل محمد. اجازت ہے جی میں ذکر پاک دا آغاز کرتا ہوں. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمدللہ رب العالمین. والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. پڑھو صلوات. الصلاۃ والسلام مولا سید الانبیاء والمرسلین. سیدہ دے قید چھٹے یا قید دو. ہے نہیں کیتی عزادار. میرا دل لے اج دی مجلس بزرگاں دے لے جے سناواں. کس ویلے دا بند پڑیا کدہ ہی نہیں ویندی مجلس. قسمت نہ لایا قسمت نہ لگا جاساں. سیدہ دے قید
تے میری زندگی قید مکا گئی سیدہ دے کائنات دے اجڑے آئیو وس سکدنا میرے وسان دے مار وہار سیدہ دے میرے جگار دکھا بازار گئے تے دربار ندیم آ گئی سیدہ دے میری چھوٹی بھائی او سکینہ کو زندان دی گرمی بستے رہو انشاءاللہ اپنے کسے گاہ میں چاہائے نہ کرو وعدہ وفا ہو گیا چیڑیاں تا دیدار ہو گیا ادرات دا ویلے یزید کمینے تیرے تے میرے چوتھے امام نو دربار سدیا ظالمہ دا سجاد وطن تے ٹر ونجو قیداں چھوڑ گئی میں صدقے ہو جاؤں تھوڑے بندیاں نے ہائے کیتی ہے پھر سمجھا دے ماں ادرات دا ویلا یزید کمینے تیرے تے میرے چوتھے امام نو دربار سدے ظالمہ دے سجاد وطن تے ٹر ونجو قیداں چھوڑ گئی ہیں امام آکھے ظالمہ حیا کر اکبر دے بعد کیڑا وطن امام آکھے ظالمہ ساڑھا کوئی وطن تے رہ گئے جڑے سی واپس چلے جائیے نالے ظالمہ دے سجاد اپنی ماں آلیہ نو آکھ میں نو بھرا دا خون معاف کر دے وے امام آکھے ظالمہ حیا کر میرے بابے دے خون دی کلی میری ماں وارث نہیں پہلا اللہ وارث ہے دوسرا او وارث ہے جدی دھی دا مسلمانہ دروازہ جلایا ہائے بلند ہونی چاہیے زدار دی تیسرا او وارث ہے جدیاں دھیاں نو مسلمانہ کوفے وچ عید نہیں کرن دیتی چوتھا او وارث ہے جدے میت مسلمانہ تیر مارے ہاں پھر میرا بابا حسین وارث ہے کیونکہ میرا بابا بھی اپنے خون دا وارث ہے ہاں اس سارے تو پہلے ایک وارثہ ہے جدی چوپ شام نو کھا گئی ہے اس مشن دی عد دی بھائی وال میری ماں آلیہ اگر میری ماں آلیہ تیری شام نو رہا کر دے وے پھر اسی واپس مدینے لگے جاساں امام آکھے ظالمہ اسی تیرے شام دے قیدی نہیں اے تیری شام ساڑی قیدے امام آکھے ظالمہ میری ماں دا خطبہ بھول گئے جیڑا بابے دے لہجے دیتا ہی تیرا تے میرا چوتھا امام روح غیرت امام ابالے قدم چاہ کے ماں دے سامنے آئے ہاتھ بن کے آدھا ماں او یزید کمینہ دے وطن تے ٹر ونجو قیدہ چھوڑ گئی آنے بی بی آکھے سجاد اگر وہ ظالم من گیا ہے پھر میرے کچھ مطالبات نے میرے بھرا دا مشن ود گیا ہے حسین تے پہلو آلو افضل ہے میرے بھرا دا مشن ود گیا ہے اگر وہ ظالم من گیا ہے پھر اس نو آکھ پہلے تکرنے میں بھراواں دا ماتم ہائے بلند ہونی چاہیے زدار دی پہلے تکرنے میں بھراواں دا ماتم جدہ میں 72 دا ماتم کر لے ساں بات اس نو آکھ کربلا دی لوٹ واپس کرے شہیدہ دے سر واپس کرے 3 محمل دے وے
جس تے میں بھراواں دے جنازے لد کے واپس مدینے لے کے جانے نے ہے کوئی ایڈے مجمع جڑا ہائے کر لوے بی بی آکھے سجاد اس ظالم نو آکھ میرے اکبر دا گانا واپس کرے میرے قاسم دا سیرہ واپس کرے میرے اون محمد دے امامے واپس کرے نہیں آیا وہ بندہ جس بندے دی ہائے نہیں نکلی بی بی رو کیا کہ سجاد اس ظالم نو آکھ میری ماں زہرا دی جلی ہوئی چادر واپس کرے بی بی آکھے سجاد اس ظالم نو آکھ کچھ دیوے نہ دیوے میرے بھرا حسین دا کمیز لازمی واپس کرے میں صدقے ہو جاؤں تیرا تے میرا چوتھا امام روح غیرت امام ابالے قدم چاہ کے یزید دے سامنے آئے ظالم نو انتظار ہے سجاد تا ظالمہ دے سجاد کہ آندھی تیری ماں امام آکھے ظالمہ میری ماں دے کچھ مطالبات نے ظالمہ دے سجاد کیڑے مطالبات امام آکھے ظالمہ پہلے تے میری ماں نے کرنا ہے بھراواں دا ماتم جدہ 72 دا ماتم کر لے سی وقت شہیدان دے سار واپس کر کربلا دی لوٹ واپس کر 3 محمل دے جس تے میری ماں بھراواں دے جنازے لد کے واپس مدینے لے کے جانے نے امام آکھے ظالمہ میری ماں دی حسرتے کچھ دیویں نہ دیویں میرے باب حسین دا کمیز لازمی واپس کرے اے ظالم ہس کیا دے سجاد مینو کیا پتہ تیرے بابے دا کمیز کائیں لٹے آئے امام فرمایا ظالمہ حیا کر ایا تیرے وقت ساڑھے فرقے تین لٹ کے پتہ نہیں میرے بابے دا کمیز کائیں لٹے او جڑا تیرے پیرا لے پاسے بیٹھا ہے فلاں جگہ تے رہندے اس نو آکھ میرے بابے دا کمیز واپس کرے ظالم ہس کیا دے سجاد میں نے ایک گل دا جواب دے تیری ماں تیرے بابے حسین دے کمیز دا کرسی کیا نہیں آیا وہ بندہ جس بندے دی ہائے نہیں نکلی امام فرمایا ظالمہ میں نے پتہ ہے سدھا مدینے لے کے ویسی ماں زہرا دی قبر دے اتے رکھسی تے رو کے آکسی اماں 70 قدم دا فاصلہ ہا میں سر تے قرآن چاہ کے آدھی رہی نہ مارو ایدہ چھوڑا وڑا نہ کوئی نہ مرحبا آزادار کس گاں میں تیری ہائے نہ آوے اے ظالمان دے ٹھیک ہے سجاد پہلا وین کروں سارا مضمون چھوڑ دیتا ہے اتنی ہمت نہیں طاقت نہیں رات دن دیاں ملساں پڑھ کے کہ میں تو ڈھیر مصائب سنا دے کوشش کروں گا جتنی ہمت طاقت ہے اتنی ہمت طاقت نال تن وین سنا دے ظالم ہس کے آندے سجاد ٹھیک ہے جیڑی شے مل دیئے او لے لے جیڑی نہیں مل دی او دی قیمت تو چپا امام آکھے ظالمہ حیا کر میری بھین دے دران دی کیڑی قیمت آئی اس لوٹے تے میرے باب حسین دی کٹی ہوئی انگل بھی او میں صدقے ہو جاؤں بس حضادارو اے ظالمہ دا ٹھیک ہے سجاد جیڑی شے مل دی او میں دینا زخمی نوہ تے دھیاں علی دیاں پہلا وین کروں زخمی نوہ تے دھیاں علی دیاں یزید کمینے دے دربار اچ کھڑیاں نے امام سجاد علیہ السلام فقط کڑیاں دے اتے اپنے ہاتھ رکھ دینے تے کڑیاں ٹوٹ کے زمین تے ڈھے پوندیاں نے امام آکھے ظالمہ جڑیاں کڑیاں نے نا میں تنہ دے ساں اے ظالمہ دے کیوں سجاد پچھو جیڑا قیدی آسی اس نو پوا لے ساں امام آکھے ظالمہ حیا کر او کڑیاں میں تن کیویں دیواں جس نو زینب دے ہاتھ لگے ہوئے رومن نالو میرا اللہ گواہے بی بی بھی ہک رہ گئی تے کڑی بھی ہک رہ گئی کرو سوال کون ہے بی بی ازادارو یو بی بی ایدے دا دودھ پیندہ ماریا بی بی آدھی سجاد جڑے ویلے دا تیرا بابل تھے نا منو سبدار چگو جارے آئے لتھا میرے پے کے وصلے آئے بی بی آدھی سجاد میں حلب دے بزار چوے کوج نہیں منگیا
بیبیاں دی سجاد نہ بیبیاں مینوں پتھر مارے آن جڑیاں میریاں جتیاں چاہندے آئے بیبیاں دی سجاد یزید دربار کھلوتی رہیاں نروار ہوندا رہیا ہے میں کچھ نہیں آکھیا بیبیاں دی سجاد میں تیری منت کرنیا یا میرے زنجیر نہ لہا یا میرا امام بچنا میں غریب والے قبرستان نہ لے جا بیبیاں دی سجاد جدا میں دھی دی قبر تے جاسا میری دھی رو کے آکسی اماں تیری جیلی ڈلہ دے او ماما دعا منگ دی رہیاں میرا اللہ شالا میرے بھی زنجیر لتھن میں پھرا ودمت مرحبا آزادار مرحبا آزادار کسے گا میں تیری ہے نا میں خود رکیاں میرا دل میں سمجھا کے وین کرا رونا لے آزادارو میرا اللہ گواہ تسی مولا دے آزادارو باقر بھائی الحمدللہ جدو دی میں ذاکری شروع کیتی ہے میں مجلس سے چاہواں مینوں بندے مل دے کچھ ایسے بندے ہوندے آن جڑے آندے آن ذاکر صاحب دعا منگو میرا پتر کہے دے میرے پتر دیاں قیدہ چھوڑ ون لیا قرآن میں ہاتھ رکھ دینا میرا اللہ گواہ میں نے پوری زندگی کسے نہیں آکھیا ذاکر صاحب دعا منگو میری دھی کہے دے میری دھی دیاں قیدہ چھوڑ ون اللہ دے جہان چکو حسین دی دیئے جڑی آج بھی قبر چکڑیاں نال سٹی پئی ہے دعا مانگ بارواں جلدی آوے آکے سکینہ دے زیور رولے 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 شام ہو گئی ہے زندگی دا کوئی پتہ نہیں اور میں صدقے ہو جاؤں سپائی آیا سپائی سپائی آیا سجاد سجاد جلدی کرو شہیدہ دے سار آگئے ازادارو او ماں کیویں نہ مرے جس ماں دی جھولی اچ پتر دا کٹے ہویا سر آوج کرو سوال پہلا سر کی دئی رونا لیا میرا اللہ گواہ پہلا سر او دا حاج دے سیرے دیاں لڑیاں ٹوٹیاں ہوئیاں حسن دے پتر قاسم دا سار آیا ہے حسن دی بیوہ مٹی تو اٹھی ہے پتر دا سار جھولی اچ پا کیا دیا او میں تیرا سالوں کھا پالیا ہے بیویا دی ارمان آج تیرا بابا حسن رولے رولے زندگی دا کوئی پتہ نہیں رونا لے زادارو میرا اللہ گواہ کرو سوال دوسرا سر کی دائی دوسرا سر میں انہا کان پڑھدا پیا جنہ گھر جوان اولادے جنہ گھر جوان اولادے تے شادیاں تے سیریاں دے انتظار ہے رونا لے زادارا میرا اللہ گواہ ہے دوسرا سر رو دہا جے دی تازی ماس پہلا دیا اکبر دا سر آیا ہے اکبر دی ماں لیلہ مٹی تو اٹھیے پتر دا سر جھولی اچپا کیا دیا جو شکرہ ہویا او آج تیری بھین ہویا جیڑی آدھی اکبر ستوی دوا دہا اور نا اکبر واللہ نا حسین مرحبا آزادہ ایک لازہ جڑے حلقے دے ماتمی ایک لازہ جڑے حلقے دے ماتمی اپنا سجا ہاتھ بلند کرو جتھے تائیں میری نگاہ اتھے تائیں مجلس چلی جاوے میں تن سلام کر کے لگا جا ایک لازہ اپنا سجا ہاتھ بلند کرو تن حسین دا واسطہ میں شبیر دا ذاکران تنو آلیہ دی لٹی ہوئی چادر دا واسطہ دے رہا اگلی سطر تے تیری ہائے ناوے ہر بندہ سر تے ماتم کرسی رونا لے ازادارو قاسم دا سار آیا ایک ماں اٹھی اکبر دا سار آیا دو ماں اٹھیاں کرو سوال تیسرا سر کی دائی رونا لے ازادارا لیا قرآن میں ہاتھ رکھ دینا تیسرا سر میں انہا کان پڑھدا پیاں جڑے بے اولاد آئے بیٹھے ہو جنہ گھر نکی اولادے رونا لے ازادارا لیا قرآن میں ہاتھ رکھ دینا میرا اللہ گواہے تیسرا
دا سارو دا جدے منہ تو ماں دا کھیر پیاوان دا اصغر دا سار آیا ہے اصغر دی ماں مٹی تو اٹھی ہے پتر دا سار چھوڑی اچ پا گیا دیئے پیا فجر دا تارا سر دا ماتم او پیا فجر دا تارا ہائیو چڑھ سی اصغر پہ مراغ بلے سن بولی اور معمول مطابق مرحبا آزادہ بھننے ہو علی دی تو نوستہ رکھے میرا اللہ گواہ ہے اس تو اگے میں پڑھنا کوئی نہیں تائیں برداشت کوئی نہیں کرنا میرے نال وعدہ کر جے تو علی دا شیعہ حسین دا زدارے اگلی 70 تے ہر بندہ ماتم کرسی رونا لے زداروں میرا اللہ گواہ ہے یا میں مرسا یا تو ہائے کرسیں کرو سوال چوتھا سر کدائی چوتھا سر میں انہا کان پڑھدا پیا جڑے علمالے دے نوکرو جڑے غازی دے مریدو جڑے آندھو ساڑی ہر دوا غازی دے علم تھلے جا کے قبول ہوں دی رونا لے ازادارہ لیا قرآن میں ہاتھ رکھ دینا میرا اللہ گواہ چوتھا سار او دہا جڑا علی دیا دھیا دا مانا غازی دا سار آیا ہے ہر بھین نے سر تے ماتم کیتا ہے ہر بھین ویڈ کر کے آدھیا غازی پھرا تیرے بعد رول گئے آئے ہر بی بی ویڈ کر کے آدھیا غازی پھرا تیرے بعد بو مارے آئے میرا اللہ گواہ ہے اجے غازی دے سر نو نہیں ہونیا یا حسین دے سر پرواز کیتا ہے ہر بھین نے جھولی بنائی ہے یک دم آگے آلیا دی جھولی ایک لکھا ہے بھین دیا چسنیا چمکی آتا ہے اور کہنے گئی ہے سردم ماتم اور کہنے گئی ہے میری علفت میں تجھائے اور ٹھیک ہے دن بھائی سیداد میں ویکھ رہا زندان دوچ وہ نہیں نظر سکی نہ آئی رباب لو رو کیا دیئے نکھا زندان دی ملی رہائی تو عابد یہ کام کر چلے سب آنسو قبر معصومہ کے نام کر چلے رحمت تعویذ قلب حسین تسکین قلب حسین